الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی واسطے. درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. میرے بھائیوں بزرگوں احترامات لائق میری اسلامی روحانی ماؤں بہنوں، اللہ رب العالمین دا بڑا ہی انعام ہے، احسان ہے کہ اس خالق و مالک نے ساری زندگی دے اندر رمضان المبارک دا اے بابرکت مہینہ بار بار لیا کے سانو اس دیاں سعادتاں حاصل کرن دی توفیق عطا فرمائی ہے. اللہ کل دعا ہے کہ رب العالمین ساڈا دن دا روزہ رکھنا، رات دا قیام کرنا اپنے دربار وچ قبول و منظور فرمائے، اور رب العالمین اس روزے نو قیامت والے دن ساڈا سفارشی بنا دے،
جو رات قرآن پڑھنے ہاں قرآن سننے ہاں مالک قیامت والے دل اس قرآن دی سفارش نو بھی ساڈے حق وچ قبول فرما لے۔ تو عزیز بھائیو، اج دے مختصر وقت دے اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کرانگا کہ کون خوش نصیب انسان جنہوں نبی پاک علیہ السلام دی دعائے رحمت مل گئی ہے۔ نبی پاک دی دعا پانے والے خوش نصیب انسان۔ دنیا دے اندر انسان اللہ رب العالمین کولو اپنے واسطے آپ بھی دعا کر دے، کوئی ضرورت پیش آندی ہے تو انسان اپنے خالق و مالک نو پکار دے، اللہ کولو دعا کر دے، یا پھر انسان کسی نیکوکار آدمی کولو اپنے واسطے دعا کروا لیندے، بیٹا ہے تو اپنے باپ کولو دعا کروا لیندے، کوئی اپنے امام اپنے خطیب کولو دعا اپنے واسطے کروا لیندے۔ دعا رب کولو منگنی بھی چاہی دی ہے، دوسرے کولو بھی انسان کروا سکدے، لیکن وہ کتنے خوش نصیب انسان صحابہ اکرام دی جماعت ہے کہ جنہوں اللہ رب العالمین نے میرے اور تواڈے محبوب پیغمبر جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دیدار بھی نصیب فرمایا، اور صحابہ آقا دا دیدار بھی کر دے، اور جدوں کوئی ضرورت پیش آندی صحابہ کرام اللہ دے پاک پیغمبر علیہ السلام کولو اپنے واسطے دعاواں بھی کروا لیندے، جن دے حق دے اندر اللہ دے نبی جو دعا فرماندے عرش والا رحمان اس دعا نو قبول فرما لیندا۔ تو اس واسطے انسان انہیں سوچے گا کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اس دنیا تو تشریف لے جا چکے نے، نہ اسی محبوب دی زیارت کر سکنے ہاں، نہ نبی کو لو دعا کروا سکنے ہاں۔ میرے بھائی، اللہ رب العالمین نے محبوب علیہ السلام نو رحمت للعالمین بنا کے بھیجے ہے۔ میرے آقا قیامت تک دے اپنے امتیاں واسطے بعض اعمال ایسے دس گئے کہ جیڑا بندہ مرد ہوئے یا عورت ہوئے او اعمال کرے گا، اللہ دے نبی اونا واسطے رب کو لو رحمت دی دعا کر گئے نے، تیرا کام ہے او اعمال کر لینا، اور اللہ دے نبی دی دعا تیرے حق وچ قبول ہو جائے گی۔ تو رب العالمین نے کی فرمایا، اللہ فرماندے نے وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ
منهم مات أبدا ولا تصلي على أحد وصل عليهم إن صلاتك سكن لهم واللہ سمیع علیم۔ اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں واسطے دعا کریا کرو، تہاڈی دعا دے نال انہاں نوں سکون پہنچے گا۔ وَلَا تُصَلِّ عَلَىٰ وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَّهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ رب اپنے محبوب نو آپ فرما رہے نے انہاں واسطے انہاں نو چین ملے گا۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ واسطے رب کولو دعا کر دے، اللہ کولو رحمت دی دعا کر دے۔ اگر نبیاں دیاں دعاواں تے غور کیتا جائے تے ہر نبی نے اللہ کولو رحمت دائی سوال کیتا ہے۔ او بندہ کڈیاں قسمتاں والا جن دے اتے اللہ دیاں رحمتاں دا نزول ہو جائے۔ آدم علیہ السلام رب کولو دعا کر رہنے، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ غلطی ہو گئی ہے تے اب بابا جی آدم علیہ السلام اپنا جرم اپنا قصور رب اگے رکھ گئے، رب کولو رحمت دا سوال کر رہے نے۔ جناب حضرت ایوب علیہ السلام جدو 18 سال تک بیمار رہنے تے اللہ دا نبی ایوب بھی ایک کوئی التجا کر دے، انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ حضرت ایوب علیہ السلام بھی اپنے رب کولو رحمت مانگ رہے نے، اپنے رب کولو رحمت دا سوال کر رہے نے۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام جدو مدینہ پاک اندر تشریف لے آئے، نبی پاک علیہ السلام دے صحابہ اکرام انصاری صحابہ آپ نو تحفے پیش کر رہے نے۔ اما جی ام سلیم رضی اللہ تعالی عنہا انہاں اپنا 10 سال دا بیٹا جس دا نام حضرت انس رضی اللہ تعالی عنہ ہوئے، اما جی ام سلیم اپنے 10 سالہ بیٹے نو میرے نبی دے کو لے کے آ جاندی ہے، آندی اللہ دے نبی جی آ میرا بیٹا انس ہے، آقا بیٹا میرا ہے، آج تو بعد ایک خادم تہاڈا ہوئے گا۔ اللہ دے نبی جی بیٹا میرا ہے پر آج تو بعد اے تہاڈیاں خدمتاں کرے گا۔ تے نال ماں ام سلیم اللہ دے نبی نو اے عرض کر دیے، اللہ دے نبی جی میرے اس بیٹے انس واسطے جیڑا میں تہاڈا خادم بنا چلیا، اللہ دے رسول میرے اس بیٹے واسطے رب کولو دعا فرما دے۔
ہو تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت انس رضی اللہ تعالی عنہ واسطے رب کولو 3 دعاواں کیتیاں نے۔ ایک دعا اللہ دے نبی حضرت انس واسطے اے کر دینے، اللہ انس دے مال اندر برکتہ فرما دے۔ دوجی دعا میرے آقا نے اے فرمائی ہے، اللہ انس دے اہل و عیال اندر برکتہ فرما دے۔ تیجی دعا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت انس دے حق اندر دعا کیتی ہے، اللہ انس دی عمر اندر برکت فرما دے۔ میرے آقا نے فرش تے بہ کے اپنے پروانے واسطے رب کولو دعاواں کیتیاں نے۔ عرش والا رب دعاواں قبول فرما لیندا ہے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے نبی جیڑی دعا کیتی ہے کہ اللہ انس دے مال اندر برکت فرما دے، آپ فرماندے نے لوگو مدینے دے اندر باقی جیڑے صحابہ نے، باقی جیڑے لوگ نے، اونا دے باغ نو پھل سال اندر ایک مرتبہ لگیا کردا، میرے نبی دی دعا دا میرے واسطے ایسا اثر ہویا ہے جیڑا میرا باغ ہے، اللہ دے نبی دی دعا دی وجہ نال میرے باغ نو سال وچ 2 مرتبہ پھل لگیا کردا، 2 مرتبہ میرے باغ نو پھل لگیا کردا، اللہ دے پاک نبی دی دعا دی وجہ نال۔ تے نال فرماندے نے میرے باغ دے اندر ایک بوٹا ایسا ہے جن دے وچوں خوشبو کستوریاں نالوں زیادہ آندی ہے، ایک بوٹا ایسا ہے نبی دی دعا دا ایسا اثر ہے، فرماندے نے اس بوٹے وچوں کستوری نالوں بھی زیادہ خوشبوواں آندیاں نے۔ حضرات میرے نبی دی دعا دا اثر ہے، حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے واسطے اللہ دے نبی نے اہل و عیال دی برکت دی دعا کیتی ہے، تے جناب حضرت انس رضی اللہ تعالی عنہ دی زندگی دے اندر انہاں دا اہل و عیال 100 تو ود ہو گیا ہے، بیٹے پوتے پوتیاں انہاں دی زندگی اندر 100 تو زیادہ ہو گئے نے۔ وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ تیجی دعا حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میری زندگی دی برکت دی اللہ دے نبی نے میرے واسطے دعا فرمائی ہے، تے حضرت انس رضی اللہ تعالی عنہ 100 سال تو اتے عمر پائی ہے، پھر اس دنیا تو رحلت فرمائی ہے۔ حضرات پتہ لگے ہے جنہ دے حق اندر اللہ دے نبی نے دعا فرمائیاں نے اللہ نے قبول فرما لیاں، اللہ انہاں دے حق وچ دعا قبول فرمائیاں۔ وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں تے نبی پاک دا صحابی بن گیا، میں مسلمان ہو جانا، لیکن جیڑی میری والدہ ہے وہ اجے کلمہ نہیں پڑھ دی، اللہ دے نبی دی صحابیہ نہیں بن دی۔ میں اپنی امی نو دعوت دیندا رہیا، میں اپنی امی نو سمجھاندا تے
دے رہا فرماندے نے ایک دن میں اپنے گھر دے اندر آیا میں اپنی امی نو دعوت دینا اسلام دی دعوت دینا میں اپنی اما جان نو دین دا پیغام دینا تے حضرت ابو ہریرہ فرماندے نے میری امی نے میرے سامنے اللہ دے نبی نو مندہ بول دیتا ہے تے میرے کولوں برداشت نہیں ہو سکیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اپنے گھروں دوڑ دینے تے اللہ دے نبی دے کول آ جاندے نے آندے نے سونیا اج میں گھر گیا ہاں تے میری ماں نے تانوں مندہ بول دیتا ہے تے آقا فرماندے نے ابو ہریرہ پھر کی ہویا حضرت ابو ہریرہ آندے نے سونیا میرا تے دل گرد ہے میری امی واسطے تسی رب کولو ہدایت دی دعا کر دیو میں صدقے جاواں میرے نبی دی سیرت کیسی ہے میرے نبی دا اخلاق تے محبت کیسی ہے جے کوئی ساڈے جیا ہوندا آندا جا چلا جا تیری ماں مینوں گالیاں کڈے تے میں تیری ماں دے حق وچ دعاواں کراں تیری ماں مینوں مندہ بولے تے میں تیری ماں دے حق وچ دعاواں کراں نا میرے ویرا میرے نبی دعا کر دینے اللہ دے نبی آندے نے اللہم اہدِ ام ابی ہریرہ اللہم اہدِ ام ابی ہریرہ اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت دے دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں میری ماں دے حق اندر اللہ دے نبی دعا فرمائی تے میں دل وچ سوچیا میں دوڑ لا دینا حضرت ابو ہریرہ فرماندے نے میں دوڑ لگ پیا میں سوچنا وا کہ پلا میرے نبی دی دعا پہلے عرش تے پہنچ دیئے کہ میں اپنے گھر پہلے جانا وا فرماندے نے میں دوڑ لگا دیتی ہے میں اپنے گھر دے دروازے تے جانا دروازہ بند ہے تے اندروں پانی کھڑکن دی آواز آ رہی ہے میں دروازہ کھڑکایا تے میری ماں کہندی ہے بیٹا ذرا ٹھہر جا میں رک جانا وا میری والدہ غسل کیتا ہے غسل کرن تو بعد میری اماں جان نے دروازے دی کنڈی کھولی ہے تے نال پڑھ دیئے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ میری ماں نے کلمہ پڑھ لیا او لوگوں پتہ لگی ہے نبی پاک جندے حق وچ دعا کر رہے نے اللہ قبول فرما رہے ہیں میرے نبی دی دعا رحمت وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم میرے محبوب پیغمبر مدینہ پاک دے اندر قید سالیاں پہ گئیاں نے بارش دا سلسلہ بند ہو گیا ہے تے اللہ دے نبی انج جمعہ دا دینے آقا منبر تے کھڑے نے اللہ دے رسول خطبہ ارشاد فرما رہے نے ایک پنڈ دا بندہ خطبے دے دوران کھڑا ہو جاندہ تے آندہ
اللہ دے نبی جی رب کولوں دعا فرماؤ، بارش بند ہو گئی ہے، انسان بھی تڑپ رہنے بارش نہ ہون دی وجہ نال، اللہ دے نبی حیوان بھی تڑپ رہنے تے رب کولوں بارش دی دعا کر دے ہونا۔ میرے آقا نے انج منبر تے کھلو کے اپنے ہاتھ رب اگے چک لینے، اس سیال کوٹ دے عباسیہ پتہ لگے ہے نبی مشکل کشا نہیں جے، نبی نو بھی جدو مشکل آئی ہے ادو پکارے ہے تے رب نو پکارے ہے، کوئی ضرورت پیش آئی ہے نبی نے منگے ہے تے اپنے رب کو لو منگے آئے، اللہ دے نبی ہاتھ چک لینے تے ناپا دعا کر رہنے، اللہم اسقِ عبادک و بہائمک وانشر رحمتک و احیی بلدک المیت۔ میرے آقا بارش دی رب کولوں دعا کر دینے، صحابہ فرماندے نے جدوں اسی جمعہ پڑھن واسطے مسجد دے اندر آئے ساں ادو آسمان دا سورج چمک رہا سی، دھوپ لگی سی، بدل دا کوئی نشان نہیں سی، اللہ دے پاک نبی نے منبر تے کھلو کے بارش دی دعا کیتی ہے، اسے ویلے بارش وصل لگ پئی ہے، آئے دھوپ وچ ساں جمعہ پڑھ کے گئے تے بارش وس دی وچ جا رہے آ، پھر ایک دن بارش نہیں، 2 دن 4 دن نہیں، اگلے جمعے تک مسلسل بارش پیندی رہی ہے۔ اللہ اللہ دعا بارش دی نبی کیتی ہے، رب کو لو منگی ہے، رب کو لو دعا کیتی ہے تے اگلا جمعہ آ گیا ہے، پھر وہ بندہ کھڑا ہو گیا ہے، آمدہ اللہ دے نبی جی پہلے تے بارش وس دی نہیں سی تا انسان پریشان سن، حیوان تا پریشان سن، محبوبان 8 دن ہو گئے نے مسلسل بارش پیندیاں پانی پانی ہو گیا ہے، اللہ دے نبی دعا کرو بارش رک جائے تے میرے آقا نے پھر ہاتھ چک لیا ہے، اند اپنی انگلی شہادت دی چکی ہے تے اللہ دے نبی پھر دعا کر دینے، اللہم ہوا علینا ولا علینا۔ صحابہ فرمان دینے نال نال اللہ دے نبی اپنی انگلی دا اشارہ کری جان دینے، اے نہیں آکھیا اللہ بارش بند کر دے بلکہ دعائے کر دینے، اللہ جتے لوڑے اینا بدلانو اوتھے لے جا، اوتھے بارش لے جا۔ صحابہ فرمان دینے انگلی دا اشارہ کیتا ہے، جدر جدر نبی دی انگلی دا اشارہ جا رہے ہیں ادھر ادھر بدل جا رہے نے، آئے سا جمعے واسطے تے وس دی بارش وچ آئے سا، جدو نبی دعا کر دیتی ہے ان واپس گیا تے توپ لگی ہوئی ہے، وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ خدا نو ملانا محمد نے دسیا، خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا، بھوکے نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا، او آیا
یتیمانو دیول تسلی تے سینے لگانا محمد نے دسیا میں صدقے جاوا میں دس رہا وا کتنے خوش نصیب نے جنہ واسطے نبی دی دعا رحمت ہے ایک بندہ نبی دا صحابی ہے آپ بیمار ہو گیا ہے اللہ دے پاک نبی اپنے صحابیاں نو نال لیا تے آقا فرماندے نے یار اس بیمار دی ذرا بیمار پرسی تے کر آئیے بیمار ہویا ہے میرے آقا ان دے کول آپ آئے نے اوے سیال کوٹ والیا اسی تے اپنے رشتے داراں دی خبر لین واسطے نہیں جاندے اج کیڑا خطیب ہے کیڑا مولوی ہے جندہ ماڑا مقتدی بیمار ہو جائے تے ان دی بیمار پرسی واسطے چلا جائے ہاں ہاں جیڑا مٹھ گرم کردہ ہے مولوی دی جیڑا مٹھ گرم کردہ ہے کاری دی اگر او ایک نماز تے نہ آوے حضرت صاحب نو بڑا پتہ لگ دے آج حاجی صاحب نماز واسطے نہیں آئے آج شیخ صاحب نماز واسطے نہیں آئے آج فلاں صاحب نماز واسطے نہیں آئے اور کملیا تگڑیاں نو وین تے ماڑیاں نو کیوں نہیں ویندا ماڑا بیمارے ماڑا مسجد وچ 5 وقت دا نمازی ہے پہلی صف وچ نماز پڑھن والا ہے او بیمار ہوئے تے اندہ پتہ نہیں کردہ نہ امام کردہ نہ مقتدی کردہ میرا نبی غریب صحابی ہے اندے کارا کا تشریف لے جاندے نے تے بیماری دی وجہ نال صحابی اینا کمزور ہو گیا ہے انج ہڈیاں دا ٹانچہ بن گیا ہے تے میرے آقا ویندے نے تے وے کے پریشان ہو جاندے نے فرماندے نے او پروانیاں تینوں کی ہویا ہے اینا کمزور ہو گیا ہے رب نو دعا نہیں ہو کیتی تے صحابی پتہ ہے کی آندہ ہے اللہ دے نبی میں رب کو لو دعا تے کیتی ہے فرمایا کی دعا کیتی ہے رب نو کی آکھیا ہے تے صحابی پتہ ہے کی آندہ محبوبہ میں ایک دن بیٹھا سا تے اپنے رب کو لو اے دعا کیتی ہے میرے ربا مینوں جیڑا دکھ پہنچانا ہے اللہ دنیا اتے پہنچا لے قیامت دے دکھا تو مینوں بچا لے میرے ربا مینوں قیامت دے دکھ نہ دے اللہ آخرت نو دکھ نہ پہنچائی اللہ مینوں دنیا دے دکھ پہنچا لے تے میرے آقا فرماندے نے اور رب دکھ پہنچائے تے کون بندہ ہے وہ دکھ برداشت کر لے پاویں دنیا دے ہون تے پاویں آخرت دے ہون اللہ دے عذاباں نو کون برداشت کرے گا اللہ دے امتحاناں لے آندیاں نو کون برداشت کرے گا میرے محبوب فرماندے نے او پروانیاں اے کیوں نہیں ہو دعا رب کو لو کی تھی ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الاخرت حسنتا وقنا عذاب النار رب کو لو اے کیوں نہیں ہو دعا کی تھی حضرات سیال کوٹ والے جوانا بچیات میرے بزرگوں ماں بہنوں اسلامی بیٹیوں جدوں بھی کوئی دکھ تکلیف آئے بیماری آئے پریشانی آئے ادو رب کو لو دنیا دی خیر بھی منگیا کر آخرت دی بھلائی بھی منگیا کر اے دعا کر لیا کر ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الاخرت حسنتا وقنا عذاب النار
اللہ میری دنیا بھی بہتر کر دے, میری آخرت بھی بہتر کر دے. ان اس بیمار دے حق اندر میرے نبی دعا کر دیتی ہے. اللہ دے نبی اندے واسطے رب کولوں شفا دی دعا کر دینے. اللہ نے نبی دی دعا قبول کر کے اس صحابی نو شفا عطا فرمائیے. وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ. نبی کولوں دعا, نبی دی دعا امت واسطے رحمت ہے. نبی دعا کر دے امت والے واسطے سکون ہو جاندہ ہے. جن دے حق اندر اللہ دا نبی دعا کر دے, نبی دی دعا ان دے واسطے راحت بن جاندی ہے. حضرات نہیں سمجھیا آ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آئی ہے. انہوں مرگی دا دورہ پیندہ ہے. مرگی دا جدو دورہ پیندہ ہے تے بے پرد ہو جاندی ہے. اللہ دے نبی دے کول آئی تے آگے آندی ہے سونیا مینو مرگی دا دورہ پیندہ ہے. اللہ دے نبی میرے حق وچ دعا کرو اللہ مینو بیماری تو شفا عطا کر دے وے. میرے نبی نے پتہ ہے کی آکھیا, آقا فرماندے نے نی بی بی جے تو اپنی اس بیماری اندر صبر کر جائیں گی تے اللہ تینوں اس صبر دا بدلہ جنت عطا کر دے گا. بی بی دکھ بڑا بیماری بڑی ہے تے جے تو صبر کر جائیں گی تے اللہ تینو اس بیماری دے صبر دے بدلے رب جنت عطا کر دے گا. او نبی دی صحابی ہے, جنت دا نام سنے ہے تے پتہ ہے کی آندھی ہے اللہ دے نبی میری شفا واسطے دعا نہ کریا جے, میں بیماری کٹ لوانگی. زندگی دا تے پتہ نہیں کنی کو زندگی ہے. اللہ دے نبی اگر اس بیماری دی وجہ نال رب مینو جنت دے دے وے, اس تکلیف دی وجہ نال اللہ مینو جنت عطا کر دے وے تے میرے محبوبہ میں زندگی بیماری اندر کٹ لوانگی پر ایک دعا میرے واسطے فرما دیو. آقا فرما دینے کیڑی دعا ہے؟ آندھی ہے محبوبہ میں جدو بیمار ہونی ہاں, جدو مینو مرگی دا دورہ پیندہ میں بے ہوش ہو کے ڈگ پینی ہاں, مینو پتہ نہیں رہندا اللہ دے نبی میں بے پرد ہو جانی ہاں. میری اسلامی ماں بہنوں بے ہوش ہو گئی ہے. صحابیہ آندھی ہے آقا میں بے ہوش ہونی ہاں تے میں بے پرد ہو جانی ہاں, مینوں ایک گل پسند نہیں. ہائے میری ماں میری بہن تو بے ہوش ہو کے تے بازار نہیں جاندی, ہوش ہوندی ہے تے بازار جانی ہے بے پرد ہو گے. تو بے ہوش ہو کے کسے ڈاکٹر دی دکان تے بے پرد تے نہیں جا رہی, بے ہوش ہو کے کالج تے بچی نہیں جا رہی, بے ہوش ہو کے کسے پارک دی سیر واسطے تے نہیں جا رہی. ہوش حواش کہہ میں او مسلمان دی بیٹی بے پرد بازار جا رہی ہے. ہوش بھی ہے وے مسلمان دی بیٹی کالج بے پرد جا رہی ہے. ہوش بھی ہے وے تے مسلمان دی ماں بیٹی بازار اندر دکان تے بے پرد جا رہی ہے. ادھر اے ماں کی ہے آندھی اللہ دے نبی بیماریاں
کٹ لواਂਗੀ پر ایک دعا کر دیو مینوں مرگی دا دورہ پوے میں بے ہوش ہوا تے اللہ میرے پردے دی حفاظت کر لے میں صدقے جاواں میرے نبی نے دعا کر دیتی ہے اللہ دے نبی نے اس بی بی دے حق وچ دعا کیتی ہے اللہ نے قبول فرما لئیے تے فرماندے نے او دو بعد پھر ویکھیا بی بی نو دورہ تے پیندا بے ہوش ہو کے ڈگ وی جاندی ہے پر اندے جسم تو کپڑا نہیں سی اٹھدا اے بی بی بے پرد نہیں سی ہوندی کیوں نبی دعا کیتی ہے وصلی علیہم ان صلاتک سکن لہم نبی دعا کر دیتی ہے عرشہ والے رب قبول کر لئیے اس بی بی دے پردے دیا حفاظتہ رحمان نے اپنے ذمہ لے لیاں نے حضرات نبی دی دعا رحمت جندے واسطے نبی کر دیندہ ایک بندہ نوجوان میرے نبی دا کول آیا ہے دین اسلام نو قبول کر لیندہ اور نوجوانہ گل سنن والی ہے گل پلے بنن والی ہے اج دا ماحول معاشراتے وے درس ہر روز سننے واض و نصیحت ہر روز سننے لیکن عمل کرن والے پاسے نہیں آندے اے جوان میرے نبی دے کول آیا ہے مسلمان ہو گیا تے اللہ دے نبی دے صحابہ بیٹھے نے تے آندہ پتہ ہے کی ہے آندہ اللہ دے نبی جی مینوں زنا دی اجازت دے دیو میں جہلیت اندر برائی دا بڑا حدیثاں زناکاری دا بڑا حدیثاں اللہ دے نبی مینوں زنا دی اجازت دے دیو جدو اے بندہ میرے نبی نوا گل کہندہ صحابہ تڑپ اٹھ دینے چہریاں تے غصے دے اثار آ جاندے نے آندے نے او کملیا کیڑی مجلس وچ بیٹھے تے کندے کولو زنا دی اجازت پہ مانگنا ہے میں صدقے جاواں میرے پاک پیغمبر صحابہ نو روک دیتا ہے فرمایا اے نو کچھ نہ کبیو اے جوان میرے نیڑے آ جا میرے قریب آ جا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم وما ارسلناک الا رحمت للعالمین رحمت للعالمین نبی نے کول بلا لیا او سیال کوٹ والیو میرے نبی دا پیارا انداز ویکھ لے سمجھان دا کنا پیارا انداز ہے آقا فرماندے نے جوان کا دی اجازت مانگنے آندہ محبوبہ میں زنا دی اجازت مانگنا تے میرے آقا فرماندے نے اوے نوجوان میں نوے تے دسنا اگر کوئی جوان تیری امی دے دروازے تے چلا جاوے جیڑا تیرا خیال ہے اوہو خیال او ارادہ لے کے کوئی جوان تیری امی دے دروازے تے چلا جائے تو اے پسند کرنا جوان تڑپ اٹھ دائے آمدہ اللہ دے نبی جی میں تے برداشت نہیں کر سکتا کوئی جوان غلطی رادہ لے کے تے میری امی دے دروازے تے چلا جائے میرے آقا فرماندے نے جے تو اپنی امی واسطے اے بات پسند نہیں کردا تے جندے دروازے تو جائے گا اندہ بیٹا بھی یہ بات پسند نہیں کر
करदा। मेरे आका फरमांदे ने ओए नौजवान, अगर तेरी भैन दे दरवाजे ते कोई बंदा इरादा लेके चला जाए, तू पसंद करेगा, तड़पदा अल्लाह दे नबी नहीं करांगा। बेटी दा जिक्र कीता, अल्लाह दे नबी नहीं करांगा। फुफी दा जिक्र कीता, आंदा अल्लाह दे नबी नहीं बर्दाश्त करांगा। खाला दा जिक्र कीता, आंदा अल्लाह दे नबी मैं ते बर्दाश्त नहीं करांगा। ते मेरे आका ने फरमाया फिर जिन्ना वल तू जाएगा, ना कोई बेटी दा बाप पसंद करेगा, ना कोई भैन अपने भाई अपनी भैन वास्ते एक गल पसंद करदा। ते मेरे आका ने उस जवान दे सीने उत्ते इंज हाथ मारे ते नाल अल्लाह कोलों दुआ करदे ने, अल्लाहुम्मा ग़फिर ज़ंबहु व ताहिर कल्बहु व हस्सिन फरजहु, अल्लाहुम्मा ग़फिर ज़ंबहु, अल्लाह इनदे गुनाह माफ कर दे। अल्लाहुम्मा ग़फिर ज़ंबहु, अल्लाह इनदे गुनाह माफ कर दे। अल्लाह इनदे दिल नू पाक कर दे। अल्लाह इनदे दिल नू पाक कर दे। व हस्सिन फरजहु, अल्लाह इनदी शर्मगाह दी हिफाजत कर ले। नबी दुआ कीती है इस नौजवान दे हक अंदर जेड़ा ज़ना दी इजाजत मंगदा ते सहाबा फरमांदे ने अल्लाह दे नबी दी दुआ तो बाद असा इस जवान नू वेखिया ज़ना करना ते बड़ी दूर दी गल है, ये कदे ज़ना दे रस्ते ते भी नहीं सी चलिया। वसल्ले अलैहिम इन्ना सलातका सकनुल लहुम, अल्लाह ने एवें ते नबी नू नहीं आखिया इन्हां वास्ते दुआ करो ना, तुहाडी दुआ इन्हां वास्ते राहत बन जाए, इन्हां नू सुकून मिल जाएगा। ओ सियालकोट दे वीरा उन तू सोचेगा ते ना, उदों ते अल्लाह दे नबी है सन। सहाबा नू कोई जरूरत पेश आंदी आप अपने नबी कोलों दुआ करवांदे ते नबी दुआ कर देंदा। अज नबी साडे अंदर मौजूद नहीं, दीदार ज़ियारत नहीं कर सकते, आका दुनिया तो चले गए ने, असी उन नबी दी दुआ किवें हासिल करांगे, असी नबी दी दुआ किस तरह हासिल कर सकने आ। दो तीन अमल दसा ते गल मुकावा। मेरे ते तुहाडे पाक पैगंबर अपनी उम्मत वाले वास्ते रब कोलो रहमत दी दुआ कर गए ने, ओ अमल किए अल्लाह दे नबी ने फरमाया रहमल्लाहु इमरान सल्ला, और मेरे आका ने दुआ कर दी है अल्लाह उस बंदे ते रहमत कर दे। केड़ा बंदा? फरमाया जेड़ा असर दी नमाज तो पहले, असर दे 4 फर्जा तो पहले जेड़ा बंदा 4 नफल पढ़ लेंदा, 4 नफल जेड़ा फर्जा तो पहले पढ़दा उनदे वास्ते नबी रब कोल रहमत दी दुआ कर गए ने। हुण पता है लगे है अल्लाह दी रहमत दा जिंदे ते नजूल हो जाए ओ ते बड़ा ही किस्मता वाला है। नबी दुआ कर दी है जेड़ा भी जा मियां असर दे फर्जा तो पहले 4 नफल पढ़ लेंदा, भावें मर्द है भावें औरत है, छोटा है या बड़ा है, अमीर है या गरीब है, अज तो बाद अपने सीने नाले गल ला लै, मैं 4 रखता असर दे फर्जा तो पहले पढ़ांगा ते मैनू अल्लाह दे नबी दी दुआ मिल जाएगी। मेरे नबी ने जो दुआ की है अल्लाह उनदे ते रहमत कर दे।
جیڑا عرصر تو چار فرضاں تو پہلے چار نفل پڑھ لیندہ ہے آج تو بات تحیہ کر لو کہ انشاءاللہ اذان عصر دی ہوئے دکان چھڑنی ہے تے مسجد وچانا بی بیو پہنو جدوں بھی عصر دی نماز پڑھنی ہے عصر دی نماز تو پہلے چار نفل پڑھ لے کرو جے چاندے ہو کہ اللہ دے نبی دی دعا مل جائے جنہوں نبی دی دعا ملے گی انہوں راحت مل جائے گی جنہوں نبی دی دعا ملے گی ان دے تے میرے رب دیاں رحمتہ دے نزول ہونگے اے عمل نبی نے دسیا ان قیامت تک میرے نبی دا جیڑا امتی عصر دی نماز تو پہلے چار رکعتاں پڑھدا رہے گا او اللہ دے نبی دی دعا پاندا رہے گا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم دوجا عمل کیے اگر چاہنا ہے کہ نبی دی دعا مل جائے میرے محبوب پیغمبر نے فرمایا جیڑا بندہ مرد ہووے یا عورت ہووے جیڑا رات نو تہجد دی نماز پڑھ دے اے کوئی تہجد ہے اور جنوں اسی ترابیاں کہنے نبی پاک نے کی فرمایا من کام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه او ترابیاں چھڑ کے جان والے ہو پتہ نہیں پھر ایام ساری زندگی اندر دوبارہ آن کے نال نبی پاک نے کڈی بڑی بشارت سنائی ہے فرمایا رمضان اندر جیڑا ایمان دی حالت اندر اخلاص نال ثواب دی نیت نال رات نو قیام کردہ غفر له ما تقدم من ذنبی اللہ ذوالجلال اس بندے دے پچھلے سارے گناہ معاف کر دیندہ تے میرے آقا نے عمل دسے ہے جیڑا بندہ رات نو تہجد دی نماز واسطے اٹھ دے آپ اٹھ دے اپنی بیوی نو اٹھان دے اللہ والیے تمہیں اٹھ لے تے تہجد دی نماز پڑھ لے میرے آقا فرماندے نے بیوی تے او نیند دا غلبہ نیند دے غلبے دی وجہ نال نہیں اٹھ رہی تے آقا فرماندے نے مرد اپنے چلو وچ پانی لے کے اپنی بیوی دے چہرے تے چھٹا مار دے تاکہ دی نیند چلی جائے اے بھی اٹھ کے تہجد دی نماز پڑھ لے جیڑا رات نو تہجد دی نماز پڑھ دے ان دے واسطے میرے نبی نے رحمت دی دعا کر دیتی ہے پتہ لگیا جے چاہنا ہے نبی دی دعا مل جائے پھر آج تو بعد تہجد گزار بن جا پاویں چار رکعتاں پڑھ لے اور رات نو 2 رکعتاں پڑھ لے گا پھر بھی نبی دی دعا پا لوے گا جوانا پڑھیا کر نبی دی دعا مل جائے نبی دی دعا نال سکون مل جاندہ پیرا فقیرہ کل جانا تویز لینا مینوں سکون مل جائے اور تینوں نبی دی دعا نال اگر سکون مل جائے ان دو ود کیڑا سستا سودا کہ میں دعا ملے گی رات نو تہجد پڑھے گا مرد پڑھ دے تے انہوں بھی نبی دی دعا پہنچے گی عورتاں تہجد پڑھ دیاں نے تے او بھی نبی دی دعا پا لین گیا وصلی علیہم ان صلاتک سکن لہم تیجا عمل کیے میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں واسطے بھی دعا کر
کر دیتی ہے۔ کیڑا بندہ جیڑا حج تے جاندا ہے، عمرے تے جاندا ہے، اللہ دے نبی نے فرمایا انہیں جا کے سر دے وال منوائے نے، اس طرح پھروا لے ہے، ان دے واسطے نبی نے دعا کی تھی ہے۔ صحابیہ پھیرا کیا ہے، اللہ دے نبی جیڑا وال کٹوائے میرے نبی نے پھر ان دے واسطے ہی دعا کی تھی ہے۔ جیڑا سر تے اس طرح پھرواندہ ہے اپنے وال حج تے عمرے دے موقع تے بالکل کما منوا لیندہ ہے۔ 2 مرتبہ اللہ دے نبی نے ان دے واسطے دعا کی تھی ہے، تے جیڑا وال کٹواندہ ہے ان دے واسطے نبی پاک نے 1 مرتبہ دعا کی تھی ہے۔ چوتھا عمل کیے جن دے کرن نال اللہ دے نبی دی دعا مل جاندی ہے۔ میرے آقا فرماندے نے او لوگو اللہ ان دے چہرے نو تر و تازہ رکھے، سبحان اللہ سبحان اللہ، اللہ ان دے چہرے نو تر و تازہ رکھے۔ اللہ دے نبی کون و قسمتاں والا بندہ جن دے واسطے تسی دعا کر دے ہو کہ اللہ ان دے چہرے نو تر و تازہ رکھے۔ فرمایا او بندہ جیڑا میری حدیث سن دے، حدیث میری بیان ہوندی ہے تے او کان لا کے سن دائے، ادھر ادھر توجہ نہیں، میرے نبی دی حدیث بیان ہو رہی ہے، آقا فرماندے نے میری حدیث بیان ہوئے کان لا کے سن دے، پھر انہوں یاد کر لیندے میری حدیث میرے فرمانو، کان لا کے سنن والا انہوں یاد کرن والا، جی میں سنیے جی میں یاد کیتی ہے میری حدیث نو اگے پہنچان والا، اس بندے واسطے بھی میرے نبی نے رب کو دعا کر دیتی ہے۔ حضرات کتنا اوے آسان کام میں درس سنیے، نبی پاک دی حدیث سنیے، کان لا کے غور نال سنیا کر، پھر انہوں یاد کر کے اپنے گھر چلا جانا، حدیث سن لئیے تے اپنے گھر والے انہوں سنا دیا کر، بازار جانا بازار وچ دوستانوں سنا دیا کر، مسجد وچ درس سنیا اللہ دے نبی دا فرمان مسئلہ سن لیا، دکان تے جا کے کاروباری تے اپنے ساتھیانوں او مسئلہ جا کے سنا دیا کر، جے تیرا مسئلہ سنان نال او بندہ ہوندے تے عمل کرے دا، بے نمازی ہے انہوں نماز دی دعوت دیتی ہے، او نمازی بن جائے گا، انہوں تے اللہ نے ثواب دینا ہی دینا ہے، تیرے دعوت دی وجہ تے اللہ ان دے برابر تینوں بھی اجر و ثواب عطا کر دے گا، تے نبی دی حدیث دجے تک پہنچائے گا تے اللہ دے نبی دی دعا بھی حاصل کر لے گا۔ وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ علیم۔ حضرات جے چاندے ہو کہ اللہ دے نبی دی دعا مل جائے، دعا نبی دی رحمت ہے، تو پھر آج تو کوشش کر لو، عصر تو پہلے 4 نفل بھی پڑھو، اسی طرح رات تہجد دی نماز بھی پڑھو، اور میرے بھائی اے جیڑی بات دین دی سنو او دوسرے تک پیغام پہنچاؤ، انشاءاللہ رحمان تو انو نبی دی دعا بھی پہنچائے گا، تے جن دے واسطے جن دے حق میں اللہ دے نبی دی دعا ہو جائے ان دا بیڑا پار ہو جائے گا۔ پیرا فقیرہ مولویاں کولوں یقین رکھ کے دعا کروان دے ہو، اے عمل کر انشاءاللہ تیرے حق وچ نبی دی دعا ہو جائے گی، تے جن دے حق وچ محبوب دی دعا ان دے واسطے رحمت ہی رحمت ہے، ان دے واسطے بہارا ہی بہارا نے، ان دے واسطے دنیا
آخرت اندر سکون ہی سکون ہے۔ اللہ کو دعا ہے اللہ سانو آپ بھی دعاواں رب کو کرن دی توفیق عطا فرمائے اور نبی پاک دیاں دعاواں حاصل کرن دی بھی اللہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اینی کو لسٹ جڑی نا وہ دعاواں دی میں سب واسطے انشاءاللہ ضرور دعاواں کرانگا، جو بیمار نے، جو تنگ دست نے، جو فوت ہو گئے نے، سارے ہی ساڈے پیارے نے، سارے ہی ساڈے اپنے نے، سب واسطے جنہ جنہ دے کوئی فوت، کسے دا والد، کسے دی والدہ، پیارا دوست، بچہ، بیوی، انہاں واسطے اللہ دے حضور دعا کریے۔ رمضان دے مہینے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا بے شمار لوگ ایسے جنہاں نو اللہ جہنم دی آگ تو بچا لیندہ ہے، انہاں تو جہنم حرام کر کے جنت دا داخلہ نصیب کر دیندہ ہے۔ 3 بندے ایسے جنہاں دی اللہ دعا رد نہیں کردہ۔ ایک تے فرمایا والد اپنی اولاد دے حق وچ جو دعا کردہ ہے والد دی دعا نو اللہ رد نہیں کردہ۔ اس واسطے نوجوانوں، بیٹیوں، بچیوں، جے والد زندہ ہے تے والد دی خدمت کر کے والد کو لو دعا کروایا کر۔ او مولوی صاحب دی، قاری صاحب دی دعا وچ اثر نہیں ہوئے گا جو تیرے والد دی تیرے حق وچ دعا دا اثر ہوئے گا۔ کیوں؟ نبی پاک نے فرمایا ہے بیٹے دے حق وچ او والد جو دعا کردہ ہے اللہ اس دعا نو رد نہیں کردہ۔ تیجا پر دجا فرمایا روزے دار بندہ جدو روزے دی حالت میں رب کو لو دعا کردہ ہے روزے دار بندے دی بھی دعا نو اللہ رد نہیں کردہ۔ تیجا مسافر دی دعا اللہ رد نہیں کردہ۔ جدو سفر تے نکلے نا باپ نکل ہے تے اولاد واسطے خیر دی دعا کرے، اولاد سفر تے نکل دیئے تے اپنے ماں باپ واسطے خیر دی دعا کرے۔ کیوں؟ نبی پاک نے فرمایا سفر دے اندر مسافر دعا کرے، مسافر دی دعا نو اللہ رد نہیں کردہ۔ آؤ اللہ دے حضور گڑ گڑا جائیے، مالک کو لو منگیے، شفا منگیے اللہ شفا دے گا، گناہوں دی معافی منگیے اللہ انشاءاللہ غفور الرحیم ہے، اللہ گناہ معاف کر دے گا۔ رب کو لو منگیا شرم نہیں کرنی چاہی دی۔ حضرات کنہ نال نوجوان موبائل لا کے گھنٹہ یاراں سجنا نال گل کردہ نہیں آکدہ، رب اگے سجدے پیندیا 1 منٹ وچ تھک جاندہ ہے۔ قاری صاحب سجدہ لمبا کر دیں نماز تو بعد حضرت صاحب دی خیر نہیں۔ او بھائیو کدی رب نو منان واسطے کوئی 5 منٹ 10 منٹ ادھا گھنٹہ سجدے وچ پہ جا۔ جدو بندہ سجدے وچ ہوندا ہے آقا نے فرمایا سجدے دی حالت وچ بندہ اپنے رب دے بڑا قریب ہو جاندا ہے، رب اپنے بندے دے قریب ہو جاندا ہے۔ انج ایمان تیرا بن جائے کہ میں سجدہ زمین تے نہیں کر رہا، میں سجدہ اپنے رب دے قدماں وچ کر رہا ہوں، پھر کتنی لذت آئے گی دعا منگن دی، رب کو لو دعا کرن دا کتنا مزہ آئے گا۔ رب دا وعدہ ہے میرا بندہ ہاتھ چکے مینوں عرشاں تے شرم آندی ہے، میں شہنشاہ اپنے بندے دے ہتھاں نو خالی واپس کر دیا۔ جے اس خالق دے دروازوں اسی خالی جانا ہے تے خیر پان والا پھر کیڑا در ہے، کیڑا بادشاہ ہے۔ آؤ اللہ نو منائیے، اے راتا پھر نئی نصیبہ وچ ہونیاں۔ الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، اللہ لا الہ الا هو الحی القیوم، الف لام میم، اللہ لا الہ
إلا هو الحي القيوم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا واعف عنا واغفر لنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين يا حي يا قيوم برحمتك أستغيث يا حي يا قيوم برحمتك أستغيث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشفنا بشفائك وداونا بدعائك اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما لا باس طهور ان شاء الله اعوذ بعزت الله وقدرته من شر ما اجد واحاذر اللهم ارحم على حالنا ولا تنظر الى سوء اعمالنا اللهم رحمتك نرجو فلا تكلنا الى انفسنا طرفة عين واصلح لنا شاننا كله لا اله الا انت لا اله الا انت سبحانك انا كنا ظالمين اللہ جتنے تیرے بندے تیریاں بندیاں بیمار نے اللہ سب نو شفاواں عطا فرما میرے اللہ بیماراں نو شفا دے دے اللہ بیمار مرد نے شفا دے دے اللہ بیمار
عورتاں نے شفا دے دے میرے اللہ، بیمار بچے نے شفا دے دے اللہ، بیمار جوان نے شفاوا تو دے دے اللہ، بیمار بڈھے نے تے شفاوا تو دے دے میرے اللہ، گھراں وچ بیمار نے تے اللہ انہاں نوں بھی شفا دے دے اللہ، ہسپتالاں وچ بیمار نے تے اللہ انہاں نوں شفاوا نصیب کر دے اللہ، اپنی رحمت نال دکھیاں دے دکھ درد دور فرما اللہ، اے تیرے فقیر بندے اللہ تیرے گھر وچ بہ کے اللہ تیرے اگے اپنے دامن پھیلا بیٹھے نے اللہ، اے تیرے در دے سوالی نے اللہ، تیرے در تے مانگت نے اللہ، اپنے بیمار پینا پائیاں واسطے اللہ تیرے کول سفارش کر رہے نے میرے اللہ، سب بیماراں نوں شفا دے دے اللہ، روحانی جسمانی بیماریاں دور کر دے میرے اللہ، بیماروں تے رحم فرما اللہ، دکھیاں دے دکھ دور فرما اللہ، اے تے انہاں نوں پتہ جنہاں نوں دکھ لگے نے دکھیاں دیاں تے راتاں دناں وچ بدل جاندیاں نے شاہ، دکھیاں دے دکھ دور فرما اللہ، پریشان بندیاں دیاں پریشانیاں دور فرما میرے اللہ، جڑے مصیبتاں وچ گھیرے نے اللہ، اپنی رحمت نال انہاں دیاں مصیبتاں رفع فرما میرے اللہ، کسے دا باپ بیمار شفا دے دے اللہ، کسے دی والدہ بیمار شفا دے دے اللہ، کسے دے بچے بچیاں بیمار نے میرے اللہ، آج ہی رحم فرما دے اللہ، آج ہی بیمارہ تے رحم کر دے اللہ، تو بڑا شہنشاہ ہے اللہ، تو بڑا شہنشاہ ہے اللہ، تیریاں مرضیاں چل دیا نے اللہ، مرضیاں تیریاں ہون تے 18 سال اللہ اپنے پیارے نبی ایوب نو دکھا تکلیفاں وچ پا دینا اللہ، جے تو رحم کرن تے آیا تے پانی دے کوٹ پیا کے رحم فرما دیتا ہے اللہ، 18 سال دی بیماری ایک لمحے اندر اللہ تو دور کر دینا میرے اللہ، اسی بھی تیرے کولو اے کوئی سوال کر رہے اللہ، اے تیرے بندے تے تیریاں بندیاں اے کوئی التجا کر رہنے جیڑی رحمت دا سوال اللہ تیرا نبی ایوب کردہ سی، انی مسنی الضر وانت ارحم الراحمین اللہ، اسی بھی ہوئی رحمت مگنے اللہ، اے تیرے بندے جیڑے بیمار تیریاں بندیاں اللہ ہونے ہی سیری دے ویلے اللہ، اے گھر جان تے سیری کرل اللہ، انہاں دے روٹی دے لقمے اندر تو شفاوا رکھ دے اللہ، انہاں دے پانی دے کوٹ اندر انہاں بیماراں واسطے شفاوا نصیب کر دے میرے اللہ، بیماراں نو صحت دے دے اللہ، میرے بھائی اسلم صاحب نو شفا عطا فرما اللہ، انہاں دے دکھ درد تکلیفاں رحمت نال دور فرما اللہ، انہاں دی اہلیہ نو صحت تندرستی عطا فرما میرے اللہ، اس مجمع اندر جن بیٹھے نے یا نہیں آئے اللہ، جنہاں دے پیارے مسلمان مواحد مرد عورتاں فوت ہو گئے نے اللہ، سب دی مغفرت فرما اللہ، ساڑے پیارے دی مغفرت فرما اللہ، جتنے ساڑے پیارے فوت ہو گئے نے اللہ، انہاں دی بخشش فرما اللہ، انہاں دے گناہ
معاف کر دے اللہ کسے دا والد فوت ہویا ہے اللہ ان دے والد دے گناہ معاف کر دے اللہ جنہ دیاں والدہ فوت ہویا نے اللہ انہ دی ماں دے گناہ معاف کر دے اللہ پہلا پائی تے یار سجل اللہ جڑے بھی سانو چھڑ گئے نے اللہ انہ دے گناہ معاف کر دے اللہ انہ دیاں قبرانو جنت دے باغ بنا لے اللہ سونیا انہ دی قبرنو اللہ جنت دا باغ بنا دے اللہ انہ دیاں قبر اندر اپنی جنت دے بستر تیار کر دے اللہ جڑے ساڈے پیارے فوت ہو گئے نے اللہ ساتے اے سفید چادرہ پہنا کے اللہ قبر دے سپرد کیتا ہے عرشہ والے ربا انہاں تے راضی ہو کے انہاں نو جنتی لباس پہنا دے اللہ تیرے نبی دا فرمان ہے قبر بڑی سخت کاٹی ہے قبر آخرت دی پہلی منزل ہے اللہ کتنی اوکھی کاٹی ہے قبر تے کھلو کے میرے نبی دی چیخاں نکل جاندیا اللہ میرا نبی قبر دی گہرائی نو ویک کے آنسو گرا لیندا اللہ جس نبی دی غلطی گناہ کوئی نہیں اللہ جن دیتے تو راضی راضی ہے اللہ قبر نو ویک کے نبی روندہ ہے تے اللہ سی تے بڑے پاپی گناہگارا اللہ اپنی رحمت نال ساڈے فوت شدگانو قبر دے عذابہ تو بچا لے تے اللہ سانو بھی قبر دے عذابہ تو بچا لئی اللہ سانو قبر میں جان دی تیاری دی توفیق دے دے اللہ قبر دیاں تیاریاں دی توفیق دے دے میرے اللہ جڑے بے اولاد نے اللہ اے رحمتہ والیاں راتا نے اللہ تیری رحمت تے دروازے کھلے نے اللہ تیرے غضب تے دروازے بند نے اللہ جنت تے دروازے کھلے نے اللہ اسی اپنی اونا پہنا ویرہ دے حق اندر تیرے کولو دعا کر رہا اللہ جنہ کراوے اولاد نہیں اللہ اونا جوڑیا نو نرینا اولاد دے دے اللہ اونا نرینا اولاد دے دے اللہ تو تے عرشہ تے جانا کئی ساڑیاں پہنا بیٹیاں ایسیاں نے اللہ شادیاں ہوئیاں نے تے اولادہ نہیں ملیا اللہ اولاد تو دینا اللہ اولادہ تیرے خزانے اندر نے اللہ تیرے خزانے تو علاوہ اولاد دین والا کوئی نہیں نہ اولاد مرد دے واسندر اللہ نہ اولاد عورت دے واسندر میرے اللہ تو عرشہ تے مظلوم بچیاں نو وینا پہ آئے اللہ جے شادی تو بعد اولاد نہیں ہوئی تے بچیاں نو تکے دیتے جاندے نے آندے نے طلاق لے تیرے وچو اولاد نہیں اللہ ساڑیاں دکھی پینا کدھر جال اللہ دکھی بیٹیاں کتے جال اللہ دکھی بیٹی ماں پہ آندے دروازے تے آندی ہے تے کلیجے پھٹ جاندے نے شاہ انہاں بچیاں تے رحم فرما دے اللہ انہاں ساڑیاں پہنا بے اولادہ تے رحم فرما دے اللہ تینو اولاد دی لوڑ کوئی نہیں اللہ جنہاں نو لوڑے انہاں دیاں لوڑا اپنے خزانے وچوں پوریاں فرما اللہ تیرے خزانے وچ تے تھوڑ کوئی نہیں اللہ جنہ گھراں وچ تھوڑے انہاں دیاں اولاداں والیاں تھوڑ
लोड़ा पूरियां फरमा। अल्लाह तू नेमत ऐसी बनाई है, बुढ़े वेले ज़करिया नबी जदों मौसम भी कोई नहीं ते उदों भी औलादा मंगदा पिया है। मेरे अल्लाह जे तू बेमौसमी औलाद अपने नबी ज़करिया नू दे सकना है अल्लाह, ते फिर मौसम वेले ने अल्लाह जवान ने इन्हां दियां गोदियां हरियां कर दे अल्लाह। इन्हां कोठियां कारां नू की करल जिन्हां कोठियां कारां विच खेलन वाला बच्चा बच्ची ना होवे अल्लाह रहम फरमा दे अल्लाह, अपनियां रहमतां दे नज़ूल कर दे अल्लाह, साडी औलाद नू नेक कर दे अल्लाह, जिन्होंने औलादा दित्तियां नी नेक कर दे अल्लाह, मापिया दा फरमा बरदार बना ले अल्लाह, मापिया दा फरमा बरदार बना ले अल्लाह। सानू 5 वक्त दा जिंदगी पर नमाजी रखी अल्लाह, बेनमाजियां दी सब विच खड़ा न करी अल्लाह, सानू 5 वक्त दा नमाजी बना ले अल्लाह, साडियां औलादां नू नमाजी बना ले अल्लाह। रमजान दे रोजे रखे कबूल कर ले अल्लाह, जो रोजे दा हक सी असी अदा नहीं कर सके पर अल्लाह जिवें रखे ने कबूल कर ले अल्लाह। रात दे क़याम नू कबूल कर ले अल्लाह, कुरान पढ़ना ते कुरान सुनना कबूल कर ले अल्लाह। क़यामत दे दिन कुरान नू साडे हक विच सिफारिशी बना दई अल्लाह, रोजे नू सिफारिशी बना दई मेरे अल्लाह। असी बड़े पापी गुनाहगार अल्लाह, तू बड़ा मेहरबान है साडे ऐबां ते अल्लाह पर्दे पा दिते ने अल्लाह, साडे छोटे बड़े गुनाहां ते पर्दे पा दिते ने अल्लाह। तू बाप दे गुनाह बच्चियां अगे जाहिर नहीं करदा अल्लाह, तू किड्डा मेहरबान है बच्ची हम ते गुनाह मापे अगे जाहिर नहीं करदा अल्लाह। घर कोई है भैनां दियां गलतियां वीरा तो छुपा देना वीरा दियां गलतियां भैनां तो छुपा देना है शहनशावा साडे ते रहम करके साडे गुनाह माफ कर दे अल्लाह। तैनू तेरी रहीमी दा वास्ता है अल्लाह, तैनू तेरी करीमी दा वास्ता है अल्लाह। साडे फकीरां दे हाथ खाली वापस ना करी अल्लाह, साडियां चोरियां रहमत नाल भर दे अल्लाह। जहन्नम दी अग तो बड़ा डर आंदा है अल्लाह, अमल कोई नहीं तेरी रहमत दे उम्मीदवारा अल्लाह, अमल कोई नहीं गुनाह ही गुनाह ने अल्लाह। तेरी रहमत ते उम्मीद ला बैठे आ अल्लाह, अपनी रहमत नाल सानू जहन्नम दी अग कोलों बचा ले अल्लाह, जहन्नम दी तपश कोलों बचा ले अल्लाह। तेरे नबी दा फरमान है अल्लाह, तेरे नबी ने फरमाया जदों बंदा अपने रब अगे हाथ चुकदा है ते अल्लाह तू ते आप ही तेरे दिल दलेर कर दिते कि मेरे बंदे मेरे कोलों मंगदा हाथ चुकना ते मैनू अरशा ते शर्म आ जांदी है। शर्मा रखन वाले रब्बा ऐ मजमे अंदर छोटे छोटे मासूम बच्चे भी बैठे ने अल्लाह, जे जिन्ना दियां गलतियां ते गुनाह कोई नहीं पर अल्लाह रोंदे पैने आंदे ने किधरे ऐसा ना हो जावे कि जिवें लकड़ियां छोटियां बाल दे उत्ते वड्डियां लकड़ां नू रखिया जांदा है। आए मेरे अल्लाह ए बच्चे भी रो रहे ने अल्लाह, मासूम बच्चियां भी रो रही ने अल्लाह, जवान भी तैनू पुकार रहे ने अल्लाह। सवेद वाला वाले अल्लाह, बुजुर्ग भी तेरे अगे इल्तिजा कर रहे ने अल्लाह, सानू सब नू
معاف کر دے اللہ ساڈے چھوٹے بڑے گناہ معاف کر دے اللہ ساڈے تے راضی ہو جا اللہ تو ناراض ہو گیا راضی ہو جا اللہ ناراض ہو گیا راضی ہو جا اللہ ناراض ہو گیا تے کرونا والی وبا پھیل گئی ہے اللہ تو ناراض ہو گیا تے تیرے فقیر بندے جڑے رمضان اندر بیت اللہ دے دوالے پھیریا پاندے سل اللہ تیرے گھر نو ترس دے پینے اللہ تیرا گھر ویران ہو گیا ہے اللہ بیت اللہ خالی ہو گیا ہے اللہ ساڈے گناہاں دی سزا ہے اللہ سانو معاف کر دے اللہ سانو فقیراں نو اللہ اپنے گھر دیا زیارت نصیب کر دے میرے اللہ آج ہی راضی ہو جا اللہ آج ہی راضی ہو جا اللہ سانو پاپیاں نو معاف کر دے اللہ تینو پوچھن والا ہی کوئی نہیں اللہ سی گھر جائیے تے گناہاں تو پاک کر دے اللہ ماواں بہناں بیٹیاں آئیاں نے اللہ انہاں دے گناہ غلطیاں معاف کر دے اللہ تو سب دے دلاں دے پیتاں نو جاننا اللہ جو جو نیتاں چنگیاں ارادے چنگے لے کے بیٹھے نے اللہ انہاں دے دلاں دیاں مراداں پوریاں کر دے اللہ ہر بندے دی نیک خواہشات نو پوریا کر دے میرے اللہ مقروضاں نو قرض ادا کرن دی توفیق فرما اللہ جڑے مقروض نے اللہ انہاں دی آپ مدد فرما اللہ انہاں دے قرض ادا کرن دے اسباب آپ پیدا فرما میرے اللہ ملک پاکستان نو امن دا گہوارہ بنا اللہ سانو تے ساڈے حکمراناں نو ہدایت دے دے اللہ میری جماعت دے شہداء دیاں شہادتاں قبول فرما اللہ جتنے میرے علماء فوت ہو گئے نے اللہ سب دی مغفرت فرما اللہ سب دی بخشش فرما اللہ پچھلے جمعے ساڈے محبوب قائد قاری عبدالحفیظ صاحب فوت ہو گئے نے اللہ اپنے بندے تو معاف کر دے اللہ 50-60 سال تیرا قرآن سنایا اللہ 50-60 سال تیرے نبی دا فرمان سنان والا اللہ اپنے بندے قاری نو معاف کر دے اللہ قاری صاحب دی قبر نو جنت دا باغ بنا دے اللہ انہاں دی دین دیاں خدمتاں اپنے دربار وچ قبول فرما لے میرے اللہ اس گھر نو قیامت تک آباد رکھی اللہ جیڑا تیری مسجد بنا کے آپ دنیا تو چلے گئے نے اللہ انہاں دے محل جنت وچ تیار فرما دے اللہ جیڑے مسجدہ دی دیکھ بھال کر دے نے اللہ حفاظت کر دے نے اللہ انہاں دے گھر تو آباد فرما دے اللہ انہاں دے گھراں تے رحمت دے نزول فرما دے اللہ سب دے کاروباراں وچ برکت فرما دے میرے اللہ میرا جوان پائی شرازی صاحب اللہ بڑی محنت کر دے نے تیرے دین واسطے اللہ جوانا بزرگاں نو نہ لگا کے بہاراں لگائیاں نے اللہ دنیا واسطے نہیں اللہ آخرت واسطے اللہ انہاں جواناں نو قیامت دے دل میرے نبی دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما اللہ انہاں جواناں نو نبی دے بک نال منہ لا کے پانی پیم دی توفیق دے دئی اللہ کچھ نہیں منگ دے اللہ قیامت دے دن سانو ساڈے نبی دا ساتھ نصیب فرما اللہ جو منگ لیا قبول کر لے اللہ جو نہیں منگ سکے ساڈے حق وچ بہتر بن منگیاں عطا فرما سن ساڈی فریاد سن ساڈے اللہ ساڈی ستی ہوئی قسمت جگا ساڈے
اللہ اگر تو نے ساڈا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اللہ اگر تیرے دیوان یوں لوٹ جائے اے در کس لیے ہے اے گھر کس لیے ہے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ وآل بیتہ اجمعین.